جدو نماز دا ٹائم ہو جائے نا وضو بنا کے نماز پڑھیا کر کیوں کیونکہ بدنی عبادت ہے تے غم آ جائے پریشانی آ جائے مصیبت آ جائے دکھ آ جائے ٹینشن آ جائے پریشانی آ جائے اس رب نو صد ماریا کر کیوں کیونکہ کولی عبادت ہے کوئی چیز قربان کرنی پہ جائے صدقہ دینا پہ جائے بکرا چھترا ذبح کرنا پہ جائے اس رب دے نام تے کیتا کر کیوں کیونکہ مالی عبادت ہے اللہ دے واسطے ہر قسم دی عبادت ہونی چاہیے اللہ دے درے اتے آپ تے ویکھی تینو رنگ لگ جان گے اللہ دے درے اتے آپ تے ویکھی تینو رنگ لگ جان گے اللہ دے درے اتے آپ تے ویکھی تینو رنگ لگ جان گے اللہ رحیم نے اللہ کریم ہے اللہ رحیم ہے اللہ کریم نے رو کے رب نو منا تے ویکھی تینو رنگ لگ جان گے اللہ دے دارے اتے آ تے ویکھی تینو رنگ لگ جان گے سب دا داتا اللہ سب دا خالق اللہ سب دا مالک اللہ سب دا رازق اللہ سب دا داتا اللہ سب دی بگڑی بناوندا سب دا مالک اللہ سب نو رزق کھلاوندا مشکل کشائے حاجت روائے رو کے کر تو صدا تے ویکھی تینو رنگ لگ جان گے